بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال اے جناب تہاڈا سب دا؟ ٹھیک او؟ امید کرنے آں تسی ٹھیک او۔ الحمدللہ، الحمدللہ، اسی وی بالکل ٹھیک ٹھاک آں۔ اسی آئے آں جناب بچیاں دے میدان دے وچ، بچے جتھے کھدو ٹلا کھیڈن ڈئے نیں۔ اسی جناب تہانوں دکھانا چاہ رہے ہاں پنڈ دے بچیاں دے دیسی کھیل، کہ بچے ایہہ کھیل کھیڈ کے تے کنی خوشی محسوس کردے نیں۔ تے ایہدے نال بچیاں دی ذہنی تے جسمانی جیہڑی اے نا بہترین نشو نما ہوندی اے۔ تے بچیاں نوں ایہو جیہے کھیڈاں دا بھرپور حصہ لینا چاہیدا وے۔ اور الحمدللہ پنڈاں دے جیہڑے لوک نیں، پنڈاں دے جیہڑے بچے نیں، ایہو جیہے کھیلاں کھیلدے رہندے نیں۔ موبائل دے نال بچے اینا ٹچ نہیں رہندے کوئی وی۔ تے اسی جناب تہانوں دکھانے آں ایہناں بچیاں دیاں ایہہ کھیڈاں، تے تسی ویکھ سکدے او جناب۔ آؤ تہانوں لے کے چلیے ہن اس طرف۔ لؤ جی، ایہہ تہاڈے سامنے بچیاں نے پھڑے نیں ڈنڈے، تے انج لگن ڈیا جناب جس طرح کتے ایہہ جنگ لڑن چلے نیں یا کتے جناب کوئی خونخوار لڑائی ہوئی اے، لیکن ایسا ہرگز نہیں۔ بچے جیہڑے نیں جناب چھٹیاں نوں کرن ڈئے نیں انجوائے، تے بچے کھیڈن ڈئے نیں جناب ایتھے کھت گول۔ تے اسی جناب چلنے آں ایہناں بچیاں دی طرفوں، نالے تہانوں ایہناں دا کروانے آں تعارف، تے نالے پچھنے آں جی ایس گیم دا کی نام اے تے تسی کھیڈ کے تہانوں کنا کر مزہ آن ڈیا۔ ویسے ایہہ بچیاں دی جسمانی صحت واسطے اک بڑی اچھی ایکٹیویٹی اے۔ سارے بچیاں نوں جناب اچھی ایکٹیویٹی دے وچ حصہ لینا چاہیدا اے تاکہ بچیاں دی ذہنی تے جسمانی جیہڑی اے نا اوہ بہترین نشو نما ہو سکے۔ ایہہ جناب پہلے بچے دا تعارف، کی نام اے بیٹا تیرا؟ محمد عبداللہ۔ عبداللہ صاحب، عبداللہ صاحب تسی کھیڈن آئے او؟ جی۔ تیرا ناں کی بیٹا؟ ابوبکر۔ ابوبکر جناب۔ تہاڈا کی بیٹا ناں؟ عبدالباسط۔ عبدالباسط۔ تیرا کی ناں بیٹا؟ حمزہ۔ تیرا ناں کی بیٹا؟ عثمان۔ عثمان۔ تیرا ناں کی بیٹا؟ ابراہیم۔ ہاں جی جناب۔ عبدالہادی۔ اسداللہ۔ ہاں جی، ایہہ جناب ایہناں دا ریفری اے احمد۔ تے چلو جناب، اسی جناب بچیاں نوں پلے کردا ہن تہانوں وہانے آں تے امید کراں گے انشاءاللہ تہانوں بڑا مزہ آئے گا۔ اچھا جی، تساں ساریاں بچیاں نے آپس دے وچ پگ پگ لیا وے؟ ہاں جی۔ تے کیہدی جناب واری اے، کیہنے اگے پدنا کیہنے وے؟ عبداللہ صاحب نے پدنا جناب۔ چلو جی، تسی گیم کرو پلے تے اسی تہانوں وہانے آں جی۔ ایہہ لؤ جی، ایہہ بچے نے جناب گیند نوں سٹ دتا اگے تے عبداللہ صاحب اوہ جان ڈئے نیں جناب گیند نوں لین واسطے۔ لؤ جی، ایہہ جناب اوہ گیم اے، ایہہ جناب بچے نے چھال لائی، فیر اس سائیڈ تے بھیج دتی۔ ایہہ جناب اسی دیہات دے قریب رستہ اے، ایتھوں دی گڈیاں گڈیاں گزر رہیاں نیں، جیہڑیاں کوئی ڈلیوری کردیاں نیں۔ ایہہ جناب گیند بچے ایہہ سٹ دتی گیند نوں، فیر پچھے جناب دور تک ایہنے ہٹ کیتی اے تے چلی گئی اے۔ تے ویکھدے او تسی کہ بچے کس طرح فزیکل فٹ نیں۔ کیا بات اے جناب، ایہہ گیند بچے نے سٹی تے گیند آ گئی ایس سائیڈ تے۔ Very good, very good. ایہہ جنی دیر تک کسے دوسرے بچے نوں نشانہ نہیں لگنا، اونی دیر تک ایس بچے نے اگے جناب پددے ای رہنا وے۔ او فیر جناب بھیج دتی۔ ایہہ دیکھو جناب، ایہہ ویری گڈ، ویری گڈ۔ ایہہ ویکھن ڈئے او جناب، بچے کس طرح جناب بھرپور اپنا انجوائے کردے ہوئے۔ او بچ گیا جی، بچ گیا، بچ گیا۔ اوہنے بچے نے جنی دیر تک اس دوسرے بچے نوں گیند نہیں مارنی، اونی دیر تک جناب دوسرے دی اگے اپنا جناب پدن دی واری رہنی اے۔ ایہہ جناب، او جناب بال اجے تک کسے نے، او دور تک چلی گئی بال۔ چلو بھئی، چلو بھئی، چلو۔ عبداللہ صاحب ذرا دوڑ لا کے چلو جی۔ او ویری گڈ۔ ایہہ حمزہ جناب ہٹ لگان گیا۔ حمزہ نے دے دتی ایہہ ابوبکر نوں۔ ابوبکر لے کے، ابوبکر نے فیر جناب بہت دور تک بال بھیج دتی۔ عبداللہ صاحب جیہڑے نیں نا، اوہ تھک چکے نیں۔ دوسری سائیڈ تے وی جی بچے کھیڈن ڈئے نیں، ایہہ ویکھو، اوہ وی بچے خوب انجوائے کرن ڈئے نیں۔ فیر بال دور چلی گئی جناب۔ ایہہ او بچ گیا، بچ گیا، بچ گیا۔ آؤٹ ہو گیا جی، آؤٹ ہو گیا، آؤٹ ہو گیا جی۔ ہن اگے پدے گا حمزہ۔ حمزہ نے جناب، اپنا حمزہ نوں گیند ٹچ ہو گئی سی۔ ایہہ بچے نے جناب شاٹ ماری تے میرے کیمرے دے بالکل قریب توں گزری۔ آہ جناب حمزہ صاحب گیند لین جان ڈئے نیں، ایہہ نظر آ رہیا تہانوں۔ ایہہ جناب اوہنے گیند جیہڑی نا سٹی، ایہہ گیند قریب آ گئی، اوہ بچہ فیر اوہنوں واپس لے گیا۔ Very good, very good. S لئی جناب اپنے بچیاں نوں ایہو جیہے جیہڑے ایکٹیویٹیز نیں نا، اوہناں دے وچ بھرپور حصہ لین واسطے کہیا کرو۔ لیکن بچیاں نوں نال ایہہ وی آگاہ کرنا اے کہ ڈنڈیاں دا کھیل اے تے آپس دے وچ جیہڑا نا پرہیز کرنا، کسے بچے نوں کوئی ڈنڈا شنڈا جیہڑا اے نا، اوہ لگے نہ۔ بہت اعلیٰ جی، بہت اعلیٰ۔ چل وے چل، چل، سپیڈاں دے نال، سپیڈاں دے نال۔ ابو بکر سائیڈ تے ہو جا، ابو بکر سائیڈ تے ہو جا۔ کھلو، کھلو۔ پھڑو، پھڑو، نیڑے آ گیا، اودھر نوں نہیں لانی۔ لاؤ، لاؤ، جدھر دی مرضی۔ ایدھر آ جا، آ بھائی، ایدھر آ جا۔ لؤ جی، اگر تہانوں اج دی ویڈیو لگی اے چنگی، تے ایس ویڈیو نوں لائک کرنا، شیئر کرنا تے کمنٹ کر کے وی دسنا اے کہ تہانوں بچیاں دیاں کھیڈاں کیسیاں لگیاں۔ تے نالے میرا چینل اپنا پنجابی ولاگ، ایہنوں سبسکرائب کر دینا تاکہ اگلے جیہڑے نوٹیفکیشن نیں تہانوں بر وقت ملدے رہن۔ ہن دیو جناب مینوں اجازت، رب راکھا۔